میرے کولوں نہیں اج کچھ وی ہوندا تے نہ میں کچھ کرنا اے بس۔ سونی۔ سعدیہ، کی رولی پائی جانی اے؟ سونی، اج باہر جانا اے کھانا کھان واسطے۔ کہ ونڈن ڈیا کوئی باہر؟ ونڈن نہیں ڈیا، تہاڈی چھٹی اے نا، تے مینوں وی چھٹی دے دیا کرو تسی۔ تے تینوں چھٹی دے دتی، توں کیہڑا ایتھے بھٹھے تے کم کرن ڈئی؟ چھٹی آ تینوں۔ بھٹھے تے کم کرن ڈئی۔ ہن کی رولا کی، ایویں موڈ بنایا؟ موڈ ایہہ اے کہ اج میں باہر کھانا کھانا اے، اج میرے کول کچھ نہیں ہوندا۔ تے گھروں روٹی چک، گلی چ بہہ کے کھا لا۔ گلی چ بہہ کے کھا لواں؟ ہن باہر ای کھانا، توں آپ ای کہیا بئی کھا لا باہر۔ کسے اچھے ہوٹل چ جانے آں، اوتھے کھانے آں کھانا جا کے۔ اچھا، کسے ہوٹل چ کھانا؟ ہاں۔ اصل چ سعدیہ، گل کوئی نہیں، باہر کھانے دا رولا کوئی نہیں۔ کاہدا رولا اے؟ اصل چ میں تیرے ہتھ دا کھا کھا کے نا اس کھانے تے لگ گیا۔ اچھا۔ باہر دا اچھا کھانا کھا کے میری طبیعت خراب ہو جاندی۔ باہر دا اچھا کھانا کھا کے؟ تے کی میں اچھا نہیں پکاندی؟ نہیں، توں تے بہت اچھا پکانی اے نا۔ ہاں۔ ہاں، تیرے ورگا تاں کھانا پکاؤندا ای کوئی نہیں۔ ہاں۔ تیرے ہتھ، ہتھ دکھائیں ذرا۔ ایہہ لو۔ ایہہ دیکھیا نا، دھو وی لیا کر۔ دھو وی لیا کر، سونی۔ اوہ کم توں بعد کہہ رہیا میں، کم کم کر کے ہتھ دھو کے ذرا، ہیں۔ بس میں نا اج کوئی کم شم وی نہیں کیتا تے نہ میرے کول ہوندا اے، ٹھیک اے؟ سیاپا، اج میری وی چھٹی اے۔ تیری چھٹی؟ تہاڈے نال۔ اچھا، میرے نال چھٹی اے۔ میں کہیا کتے MTM چ جان لگ پئی۔ اوہ تینوں تاں سال دیاں چھٹیاں وا، روٹیاں باہرلیاں کھائی جانی۔ سونی، میرا وی دل کردا اے کہ اک چھٹی میری ہووے، میں کوئی گھر دا کم نہ کراں، صرف تیار ہو کے تہاڈے نال باہر جاواں، کھا پی کے تے گھر آ جاواں، بس۔ بس، فیر رولا ای کوئی نہیں، ایہہ تیری خواہش اج ای پوری کر دینا۔ سچی؟ ہور کچھ؟ بس۔ اکو دفعہ دس دے۔ نہیں، بس ایہی، اگوں وی میں کم لینا تہاڈے کولوں۔ میرے توں کاہدا کم لینا؟ میں تیرے نال ای ہاں، کاہدی فکر کرن ڈئی؟ بندیاں نوں نا بٹیکاں پانیاں چاہیدیاں، فیر پیار ودھدا اے۔ چل تیاری کر فیر ذرا۔ تیاری کراں؟ سونی، کیہڑے کپڑے پاواں؟ اوہ جیہڑی مائی نہیں سی مر گئی، اوہدا جیہڑا تینوں جوڑا لے کے دتا سی، اوہ پا لا۔ کیہڑی مائی مر گئی؟ اوہ وی کیہڑے پاؤنے، 17 جوڑے تیرے سعدیہ گھر لگے، اوہناں چوں اک جیہڑا اچھا لگدا پا لا۔ میں تہاڈا فیورٹ جوڑا پاواں گی۔ تینوں تاں سارے کلر اچھے لگدے۔ اچھا سونی۔ جیہڑا مرضی پا لے۔ جھوٹیاں تعریفاں۔ ایہہ جھوٹیاں تعریفاں؟ ہاں۔ تینوں پتہ میں تینوں کنی محبت کردا؟ آہ میرا دل دیکھ۔ دل؟ دل ایدھر ہوندا اے؟ ہاں ہاں، ایدھر دیکھ۔ آہ دیکھیا، ایہہ بندے ہوندے ای جھوٹے نیں۔ دل ایدھر تے کہندا، ایدھر ویکھ میرا دل۔ اصل چ اسی تینوں دل چ ای آں، توں کدی ایدھر، کدی ایدھر۔ میں دل چ ای رہنا اے۔ جس دن میں باہر ہوئی، اس دن گاٹا فارغ۔ چلو، ماڑی جیہی تیاری کر لو تسی، نال ای راکا ڈاکو بن گئے، جاؤ۔ سوہنی جیہی تیار ہوواں گی تے ریڈی ہو جاؤ بس تسی وی۔ اسی تے ریڈی ریڈی، اسی کتھے جانا؟ ایہنے لوا دینا میرا 7000 روٹی تے۔ کون؟ السلام علیکم۔ او وعلیکم السلام۔ او بھائی سونی، کی حال آ؟ او میں ودھیا، ودھیا، ودھیا۔ آ جا۔ او ہور وی بھائیا، کی حال آ؟ رفیق، کداں وے؟ ٹھیک ٹھاک، توں سنا۔ آ جا، ایدھر ای آ جا۔ اوئے۔ کداں اج روح کریا؟ او روح کی کرنا، بس تینوں پتہ مجبوریاں کھچ لیاندیاں بندے نوں۔ صحیح گل اے رفیق، مجبور آدمی کچھ وی کرن تے تیار ہو جاندا۔ حالات ای کچھ ایسے ہوئے۔ بس حالات نوں کی کرنا، ہن کسے نہ کسے حساب نال ایہدے نال ٹکر تے لینی نا حالات نے۔ آہو، گل وی صحیح اے، گھر کتھے بیٹھ ہوندا۔ اوہ بیگم کہن ڈئی سی وی تیار تے تسی ہوئے جے۔ ہاں۔ کتے باہر لے چلو سانوں، کھانا شانا ای کھواؤ۔ گلی چ؟ اوہ سموگ بہت آ بھراوا۔ اوہ گلی چ کیوں کھانا؟ مطلب وجہ گلی چ کھانا، گھر منجے ہے نہیں ساڈے، اوہناں تے بہہ کے کھا لینا سی۔ اوہ بھائی باہر ہوٹل چ کتے اچھے ریسٹورنٹ چ کہندا۔ اچھا، اچھا، اچھا۔ نہیں، نہیں، ایہہ تے اچھی گل آ۔ اوئے اچھی گل کتھوں، خرچے والی گل آ بھائی، کی ہو گیا؟ ہیں؟ 7 دن ہفتے دے ہوندے آ، 6 دن کم تے رہی دا، ستویں دن چھٹی ہو تے گھر بندہ لک سدھا کر لیندا نا اپنا۔ نہیں، لک نہ سدھا کر، کوئی بچیاں نوں کوئی پیسہ سدھا کر، اوہ جا کے بھورا انجوائے کرن۔ کتھے پیسے لے جانے، جوڑی جانے پیسے؟ اوہ جوڑی کتھوں جانے، جدوں کم توں آئی دا، روز لے کے جائی دا، سارا کچھ اوہناں واسطے لیائی دا وا۔ ہیں، گھر نوں لے کے جائی دا باہروں بھائی۔ میں تے تینوں جدوں دیکھیا خالی ہتھیں لنگھدا توں۔ نہیں تے ہور میں چپیڑاں ماردا جاواں اپنے۔ وی شاپر پھڑے ہوندے، خالی ہتھ کتھوں ہوندے؟ شاپر تے بھرے ہوندے، ہتھ خالی کاہدے آ؟ کاہدے نال بھرے ہوندے شاپر؟ اوئے آ کیلے، سیب، یہ وہ، ملک شیک بڑا پیندے میرے بچے۔ اوہ، اچھا۔ ہاں، پل پلے جیہے ہوئے پئے آ۔ مینوں کیلے۔ ہاں، میں کہندا رشتے دار سمجھدے، پتہ نہیں ایہناں دے بچے خون دیندے کسے نوں۔ اینا ملک شیک؟ اینا ملک شیک پیندے، بہت ملک شیک۔ تے اج تہاڈی کدھر آمد ہو گئی؟ آمد ہو گئی تے اوہ میں لگا گڈی کڈھن۔ اچھا۔ تے اوہ بھرا لے گیا میرا۔ صحیح۔ اوہ کتے اوہنے وی چھٹی آ تے میچ موچ کھیڈن جانا ہوندا۔ اوہ کتے میچ کھیڈن دور گیا، میں فون کیتا، کہندا میرا آؤنا مشکل آ، ٹیم میرے نال کنی آ، دونے ٹیماں جاندے اک دوجے نوں، اوہ اوہناں نے نا گیڑے کافی لاؤنے، لیٹ ہو جانا۔ ہاں، نہیں نہیں، اوہ دوست یار بیلی جدوں نکلدے ہو جاندا کم ایداں۔ ہاں ہاں، تے میں سوچیا سوہنی بھائی دی گڈی لے چلدے آں۔ وی اوہ تاں گھنٹہ دو سانوں لگنے آ تے مڑ آؤنا اسیں۔ 2 کو گھنٹے the time مساں ای آ، بلکہ جلدی مڑ آؤنا، 1.75 گھنٹے ای لگن گے۔ اچھا۔ ہاں۔ گڈی لینی تسیں؟ ہاں، گڈی۔ تے کوئی رولا نہیں، تسیں میرے بھائی او، محلے دار او، پڑوسی او۔ مہربانی۔ سیانے کہندے ہمسایا تے ماں جایا۔ ہاں جی، ہاں جی۔ ٹھیک اے۔ دیکھو، غمی خوشی تے پڑوسی نے پہلے پہنچنا ہوندا۔ رشتے دار تے اودوں پہنچدا جدوں بندہ آکڑیا ہوندا۔ اچھا ہمسایا ہووے نا، ایہہ سمجھ لو تہاڈی خوش قسمتی اے۔ ہاں۔ اچھے ہمسائے نہیں لبھدے۔ میرا تے اچھا بھائی، میں تینوں برا نہیں کہہ سکدا۔ نہیں نہیں، میری جدوں آئے آں توں کدی ناں نہیں کیتی ہیگی۔ کوئی ایسی گل نہیں۔ تسیں ہن کھانا پینا کی دسو؟ کھانا پینا اوتھے باہر ای آ، جتھے تیری بھرجائی نے کہہ دتا، ہن ہوٹل ای جا کے کھاواں گے کچھ۔ تے ہن گڈی چاہیدی صرف؟ گڈی چاہیدی۔ تے رولا ای کوئی نہیں ہیگا۔ تے میرا خیال تیری تیاری توں وی لگدا کتے بھرجائی نے تہانوں وی ڈیمانڈ کیتی لگدا۔ کی ہویا؟ ایہہ گل ہاسے والی نہیں، خرچے والی اے بھراوا۔ میں تے کدی ہتھ نہ سٹاں۔ میں تے تیری بھرجائی تے سٹن لگا سی۔ چلو، بس توں 2 گھنٹے تک آ جانا واپس۔ 2 کو گھنٹے مست آ، کوئی 10 منٹ گھٹ ای لاواں گے اسیں۔ وی تسیں اس طرح کر لو۔ تے کھان چ تیری بھرجائی بہت تیز آ، مان انج روٹی پھڑدی، لاڑے نے رومال پھڑیا ہوندا۔ اک روٹی دی اک برکی۔ برک بازی پوری کردی۔ میں کہنا، میں دو واری اوہدا چھابا چھڈایا، ہتھوں لگی سی کھان اوہ وی۔ تے میں، چلو فیر تسیں 2 گھنٹے تک آ جائیو، ہیں؟ میں تینوں کہیا میں 10 منٹ پہلاں ای آ جانا، 1 گھنٹہ 50 منٹ لگنے مینوں۔ ہاں، چابی پھڑو تسیں، نہیں تاں فیر اس طرح چابی بعد چ، پہلے نا ماڑا جیہا آہ سوٹ دو ایہناں دی تہہ لا دے میرا ویر، ہیں؟ تسیں وی نکلنا ایہدا مطلب اے۔ آہو، تہہ لا دے ذرا۔ تو گل ایہہ آ کہ جانا چاہیدا، بچیاں نوں لے کے جانا چاہیدا وا۔ ایہہ بھابی دا سوٹ آ، اپنے کپڑیاں نوں آپ تہہ نہیں لاؤندی؟ ہیں؟ او کوئی نہیں، اچھے طریقے نال تہہ لا دے۔ کوئی نہیں یار بھرا، پتا کی، اک دوجے دے کم آؤنا ای انسانیت آ۔ نالے پتا کی اے رفیق، کم رل مل کے کرنے چاہیدے۔ ہاں جی، ہاں جی۔ ہاں جی، کم دے وچ رل مل کے کریے تے اوہدے چ ای برکت آ بھراوا۔ بالکل صحیح گل اے، بالکل صحیح گل اے۔ نالے پتا کی اے، بچیاں نوں وی ٹائم دینا چاہیدا۔ ایہہ توں بہت اچھا۔ اوئے ہوئے، بڑی سمیل آؤندی، واہوا لیٹ ای کپڑے دھوندے تسیں لگدا۔ اک واری لاہ کے دھو لیا کرو، ضروری نہیں کہ تن چار واری پا کے فیر ای دھونے۔ نہیں نہیں، اوہ دھو لئی دے، ایداں ای کری دے۔ تیری بھرجائی اودھر کپڑا لاہندی، اودھروں مشین دا سوئچ سٹ لیندی۔ اوہنے جداں ای لاہنے وچ سٹنے، سدھے ای گھما کے صاف ستھرے کر کے۔ اچھا جی۔ ہاں۔ نہیں، تیری بھرجائی وی اچھا کپڑے کپڑے دھوندی اے۔ تے بھائی گل ایہہ آ کہ کپڑا دھندا نالو نال ای دھپدا رہوے۔ سپیڈ مارو ذرا۔ ہاں۔ نہیں، کم نالو نال نبڑدا رہوے، اوہ چنگی گل ہوندی اے۔ گھر چ کھلارا۔ لے بھراوا، کپڑیاں دی تہہ لگ گئی۔ اوہ اک رہ گیا میرے خیال ہور آ، اوہ اک پرے پیس پیا، کی اے؟ ہاں، آہو، ایہہ وی لا تہہ، اللہ تیرا بھلا کرے۔ بس ٹھیک۔ لگی سی کتے بس تہہ پہلے تے۔ بس آہ بیگ چ پا دے ایہناں نوں، آہ پھڑ، ایہہ بیگ چ پا دے۔ اچھا۔ ایہہ بیگ چ پا، اچھے تے بھراوا، میں پہلوں بڑی ضد کیتی، میں تے کدی کم نوں ہتھ ای نہیں لایا، میں نہیں لاؤندا ہتھ۔ نہیں، مینوں پتا توں غصے والا وی ایں۔ مینوں کہندی رہی بھرجائی تیری، کہندی آہ کم کر لو فیر چلدے آں، میں کم نوں ہتھ لایا ای کدی نہیں۔ نہیں، صحیح اے۔ میں کہیا کم سارے اکٹھے چک لا نا۔ او نہیں، کلا کلا رکھدا نا، فیر نہ کتے تہہ نہ ٹٹ جائے یار، میں تاں کہہ رہیا۔ او نہیں ٹٹدی تہہ ایڈی کیہڑی۔ میں نا بڑا، مینوں اوہنے کہیا، کہندی آپاں ایداں کر کہ آہ کم تھوڑا جیہا لبیڑ لئیے۔ میں کہیا توں لبیڑ، میں تے چلاں گڈی لین سوہنی کولوں۔ لے دے دے پھڑا دے۔ نہیں نہیں، میں، ویری گڈ، ویری گڈ۔ بس گل ایہہ سی کہ کھانا شانا بچیاں نوں کھواؤنا۔ میں من گیا فیر میں کہ اس توں پہلوں لڑ پؤگی، فیر 3 دن کاں کاں کلیان مچی رہنی۔ ہاں، ویسے تہانوں دیر ہو رہی اے۔ مینوں آوے 6-7 منٹ تے مینوں ہو گئے تے کوئی۔ آہو، تہانوں دیر، توں اوہناں چ ماڑی جیہی بیڈ دی چادر ای سیٹ کر دے۔ آہو۔ گھر دے کم نا صاف ستھرے چنگے لگدے۔ آہو، نیانے گھر میں کھجھ جانا، مینوں کوئی کم کہوے نا تیری بھرجائی، میں کھجھ جانا۔ مینوں کہہ دیوے نا منجا ایں نوں کر دے، مینوں موت دکھدی۔ اوئے آہو، ہن اسیں کم کرنے گھراں دے، اوہ کرنا۔ گھراں دے کم نا، گھراں دے کم نہیں ہوندے۔ آہ سرہانا اودھر رکھ ذرا۔ آہ وی دیکھ آہ کی آ ہرا جیہا۔ اوئے، چل لا دے، ایہدی وی تہہ لا دے۔ ایہہ بھرجائی دا اے وی۔ بھرجائی پاؤندی اے، توں اکو سوٹ چ پھردا رہنا۔ تیرا کپڑا ای کوئی نہیں آیا اودوں دا۔ او میں زیادہ پینٹ کوٹ استعمال کردا۔ ایداں لا، اوہ کلی جا رہی اے کتے؟ نہیں نہیں، اکٹھے ای جانا وا۔ اچھا، تے کپڑے اوہنے کلی دے پائے آ۔ بس کوئی نہیں، ایہنوں میں لا لینا، توں ذرا سرہانے سیٹ کر دے ذرا۔ تے اوہ بھائی مینوں اک دن کہندی ایہہ، چلیے سوہریاں دے۔ میں کہیا لے جانا، پہلوں سوہریاں دے تاں جانا، پہلوں میں کہیا میری ماں ول جانا۔ آہو۔ مینوں کہندی فیر چل جانے آں ماں ول، تھوڑا جیہا کم آ، میرے نال کرا دیو، تے مینوں تاؤ چڑھ گئی۔ آہ پچھلے ہفتے کٹ کے ہٹیا جدوں میں۔ او نا نا، ایہہ کم نہ کریا کر۔ میں وجا تی پھڑ کے۔ بہہ جا توں، آ جا۔ میں وجا تی بھائی۔ بہہ جا، بہہ جا، بیگ پرے رکھ دے۔ ہاں، میں وجا تی پھڑ کے۔ میں کہیا بئی دس، گھر دے کم اسیں کرنے، کم نوں بئی روح ای نہیں کردا۔ نہیں روح کردا۔ کٹ کے تے اپنے کم تے لائے آ۔ ہاں۔ ہاں۔ تینوں دیر ہون ڈئی یار کافی، ہے نا؟ بھائی، لیٹ توں میں کتراؤنا۔ آہو، اوہ فیر نا میز ایتھے لا میرا ویر، کیونکہ ایہناں نوں میں نیانے تیرے دوالے نہ، کندھ نال لا دے ایہنوں ذرا۔ اچھا، اچھا۔ آہو۔ شاباش۔ بس ٹھیک۔ منجا نہیں کھچیا گھر بھائی میں کدی۔ نہیں، نہیں، چنگا کردا واں گھر۔ نہیں، منجا کسنا سی، بڈھی کہندی ایہہ منجا کسن والا۔ اوہ میں ویکھیا تے واقعی کسن والا سی۔ دوجا ویکھیا، اوہ وی کسن والا۔ میں پانی نال بھین تے۔ اوہ ٹائٹ ہو گئے۔ اوہ آپے ٹائٹ ہو گئے۔ میں کہیا لے کسن توں جان چھٹی۔ ویری گڈ، ویری گڈ یار، ویری گڈ۔ تینوں دیر ہو رہی اے۔ اٹھ یار، واقعی جی۔ اچھا، رفیق۔ ہاں، ہاں۔ تینوں میں کھان پین دا نہیں پچھیا یار۔ کوئی دس، کوئی حکم کر، کوئی آرڈر لا کوئی چیز۔ دس کو حکم کہ حکم تے تینوں میں اک وی نہیں کرنا، توں 10 کہنے آ اکٹھے۔ میں نا نکلنا، بچے اڈیکن ڈئے، بھرجائی تیری نے سرخی فیر لا لینی، اوہ میرا ای جیب دا اجاڑا وا۔ اوہ پہلاں وی لائی، ٹرن لگی نے فیر لاؤنی اے۔ نہیں، پہلی لاتی کہ بانسری وجاؤندی؟ اوہ بانسری وجاؤندی، پھکی پے جاندی، اتوں ہور لا لیندی۔ اوہنے جیویں گڈی تے نہیں بہنا، اوہنے لائی جانی سرخی۔ چل آ جا۔ تے بھائی جانا چاہیدا باہر، کی ہویا؟ میں ایہہ دیکھ، ایہناں دے کم دیکھ لا، توا ایتھے رکھیا آ، جتھے اوہدی جگہ وا بندہ اوتھے رکھدا۔ آہ لے۔ آہ دیکھ لے، صفائی کردے ایہدی جان جاندی اے، اینی مٹی چڑھی۔ اوئے آ بھائی، کہنا چاہیے، کیا کرنا؟ ایہناں نوں میں کنا کو کہواں؟ ایہنوں پیار نال سمجھاؤنا، زبان نہیں سمجھدی پیار دی۔ ایہدا میں کردا علاج، ایہدا اج ای پروگرام کینسل کردا، کسے نے نہیں کھانا شانا کھان باہر جانا۔ اچھا گل سن، توں وی نہ لجا اپنی بیوی نوں۔ او بھائی، ایہہ کوئی لڑن والی گل آ؟ ایدھر ہو، ایہہ کوئی بھرجائی نال لڑن والی گل آ؟ ایہہ نہیں جانا یار، جانا چاہیدا اے۔ ویکھ لا، ایہہ کیہڑی گل آ؟ ایتھوں پھڑ کے تسیں ایہنوں انج کر دینا۔ ٹھیک ہو گیا، ایہہ ساری صفائی اے۔ اوئے اوتھے تک، اوتھے۔ اوئے آ ویکھ بھراوا، ساری کر دینی آ کتے، کیسی گل۔ آ ایتھے رکھن والی شے آ؟ لے، ایہہ گل اے، ایس گل توں بھرجائی نال لڑن ڈیا توں۔ آ دیکھ لے، ایہدی طبیعت مینوں صاف کرنی پینی اے۔ ہن کی ہویا؟ اگر مگروں کوئی بھین بھرا آ جاوے، کوئی پروہنا آ جاوے، آ گند کھلریا دیکھ، ایتھے وی داغ، اوتھے وی داغ، ہیں؟ ایہدا میں علاج کر دینا، جی لجانا ای نہیں باہر، توں وی نہ جا باہر۔ او نہیں، نہیں، ایہہ کوئی بہت کتے کم آ جیہدے کر کے توں پروگرام کینسل کرنے؟ او دیکھ نا کڈا برا لگن ڈیا۔ او کتھے برا، کتھے جھاڑو، کتھے؟ لے آ پیا۔ ایہناں نوں، ایہناں دی کھچائی نہ کریے تے سکون چ نہیں رہندیاں۔ پاگل ہو گیا یار توں۔ اینی کو گل دی خاطر توں بڈھی نوں لے کے نہیں جانا ہیگا۔ ایہہ کی گل آ؟ آ دیکھ۔ توبہ۔ اندر میں کہنا گھٹا ایہناں نہ چل جاوے کتے۔ آ ایدھر وی مار، آ دیکھ ایدھر فرج دے پچھے ماڑا جیہا۔ میں یقین کر کے جانی وی ہتھ نہیں لایا کدی فالتو کم۔ ہاں، نہیں، مینوں لگ رہیا وا، میز کھچ۔ فیر ہو جانا تیری بھرجائی دے۔ بہت چنگا کردا۔ آ میز کھچ، ایدھر تھلے دیکھ ذرا۔ ہاں۔ آ کرسی کھچ ماڑی جیہی اینوں۔ چل، شاباش۔ تینوں جے پتہ میں صفائی کرنے آ، آ اتلے کم تے آپ کری جا، جلدی نبڑی جاؤگا۔ آ چھوٹا جیہا ویہڑا وا، ایہنوں گھنٹہ گھنٹہ لا دیندیاں۔ آ دیکھ لے، توں 5 منٹاں چ کرتا صاف۔ میں سپیڈر، میں اس گلوں کم نوں سمجھدا کوئی، میں چب کے رکھ دینا کم نوں میں۔ ہاں، صحیح اے، صحیح اے۔ آ دیکھ، آ دیکھ، ایتھے دیکھ۔ آ تہاڈا بیڑا تر گیا تہاڈا۔ کڈھ دے ایہنوں باہر یار۔ ہتھ تے ویسے تیرا وی صاف آ صفائی ولوں۔ چل ماڑا جیہا ہتھ دھو ذرا۔ اودھر واش۔ چابی دے دے ہن۔ میں کہندا سی میں پہلاں ہو آواں تے فیر توں وی نکلنا وا۔ ہتھ دھو لا نا فیر۔ اوئے یار۔ آ دیکھ لا، آ فیر توں مینوں کہنا وا، آ میں کداں ایہنوں لجاواں باہر؟ اوداں ای کپ لبڑے پئے آ۔ ایہہ پروگرام کینسل، میں اوہنوں کہہ دینا، توں وی نہ جا۔ ہیں؟ آ بھانڈے گندے، ایہنوں کھان دی پئی اے، ایہہ نہیں وی بھانڈے دھو لواں میں۔ اوئے پروگرام کینسل کرن والا تے آ کوئی کم نہیں نا۔ او بھلیا، ایدھروں کوئی بھین بھرا آ گیا، میں تاں ہو گیا نا بے عزت۔ آ توں لاہ ویسٹ کوٹ۔ ہاں۔ چل، ایہناں نوں وی دو ہتھ مار دے پرے۔ میں کہندا توں وی اج ای جانا، اج میں کہندا سی میں ہو آؤں۔ او نہیں، توں نبیڑ، کیونکہ توں لیٹ ہون ڈیا میں۔ بھئی آ بڑا کتے کم آ وی، بڈھیاں نا نکے جیہے کم توں نا ٹینشن دیندیاں۔ آہو۔ ایہہ بڑا کم۔ صابن وی لا ذرا۔ کدوں ایہدے وچ موٹر سائیکل گھمائی میں ریت لا کے۔ آہ ویکھ لے، دھپ وی گیا۔ صابن تے لا پہلے چنگے طریقے نال۔ صابن والا نہیں، ایہنوں کیہڑا کوئی داغ لگا؟ ایہہ کپ نے کیہڑا انجن کھولیا سی کہ ایہنوں کالو لگی اے؟ آہ صاف ہو گیا۔ پر بھرجائی تیری صابن نال دھوندی اے، دیکھ لے، کیونکہ مینوں ایہہ پسند نہیں ہے کہ بغیر صابن توں دھوتے ہوئے کپ۔ میں وچ کوچی مار، کوچی مار۔ تے ہور میں مچھاں مارن ڈیا اپنیاں وچ، جیبھ مارن ڈیا ایہدے وچ۔ آہ کوچی پھڑ کے آیا، دھونے آ ایہہ۔ بس ٹھیک آ۔ باہروں وی دھو میرا ویر چنگی طرح۔ لے۔ مار سپیڈ، ایڈا تاں کم ای کوئی نئیں ہیگا۔ کم میں کہندا زنانیاں ہتھ لا کے نئیں راضی، ایہناں نوں باہر دے کھانیاں دی پئی آ۔ ہیں؟ بس ٹھیک آ۔ آ ویکھ تے سہی یار۔ پانی چھڈ لا، چھڈ لا، بے فکر ہو۔ بندہ پچھے۔ آ ویکھ تے سہی یار۔ ایہنوں سارے نوں کھایا کر، ایہہ چ زبان پھیریا کرو بعد دے وچ یار۔ او زبان پھیریا کراں، میری سن گل۔ ہاں؟ ایہہ کولی آ، زبان پھیریا کراں؟ سن میری گل غور نال، تے مینوں ایہہ دس، ہن ایہناں دا باہر لے جانا بندا؟ رات دی دال کھا کے اوداں ای رکھی۔ بندا بھائی، بندا تے کوئی کم نئیں کہ پروگرام ریجیکٹ کیتا جائے۔ نئیں، اک منٹ، ایہہ ویکھ۔ گل ایہہ آ کہ میں تینوں دسیا کہ ایہہ مینوں گھر کم کہہ دیندے نا، میں اوتھے دوہریاں کر دینا سی، چنڈاں مار مار۔ یعنی کہ گھر توں کم نئیں کردا؟ اچھا، نئیں نئیں، ایہہ تیری سپیڈ دسن ڈئی، واقعی توں کدی گھر کم نئیں کیتا۔ او ویری گڈ، ویری گڈ۔ لے گل ایہہ آ بھراوا۔ تیرا بھا ہووے لے۔ اوہ لو جی، اینا کم سی کتے۔ آہ واسکٹ تے پھڑ بھراوا۔ اوئے۔ اک منٹ، اک منٹ، اک منٹ، ایہنوں اوتھے ای رکھ۔ توں پاؤنی؟ نئیں، میں نئیں پاؤنی۔ اج توں وی تے جانا نا۔ اوہنے رفیق سن، جتھے اینا توں کم کر لیا، تھوڑا جیہا کم ہور کر دے میرا۔ کیہڑا کم؟ آہ دیکھ نا، اوہ جالے لگے آ سارے، آہ وی لاہ دے کتے۔ تیرا ہتھ وی آرام نال پہنچ جانا۔ اوہ جدوں بہتے لگن گے، اودوں لازمی ہوندے آ، آپاں جان آؤن کرنی، اودھروں ہو آئیے پہلوں۔ اوہ پچھوں کوئی بھین بھرا آ گیا، میں کی کروں گا؟ میں بے عزت ہو جاؤں گا۔ جداں تیرا دل نئیں نا کردا، اوداں ایہدا دل وی نئیں کردا کم نوں۔ ایہہ پروگرام روٹی والا کینسل ای ہوؤ۔ او نئیں بابا، بھراوا، ایہہ کینسل کرن والا کیہڑی گل آ یار؟ کتھے ایتھے؟ آہ دے، آہ نکر چ لگے۔ ذرا سپیڈ مار رفیق، کیونکہ لیٹ ہو رہے آں۔ آ مینوں ہتھ لائیں ایتھے۔ لائیں ہتھ۔ چل۔ شاباش۔ اوئے ہوئے، لے دس یار، ایہہ ٹائم سر کم کردیاں زنانیاں، ایہناں نوں چاہیدا وی اوہ کم پہلاں کرن جیہڑا بندے نوں جی کردے دکھدا۔ شاباش، اوہ دے اپر رفیق، اوہ نکر چ ایتھے۔ اے تینوں میں کہیا سی نا، تیرا ہتھ پہنچ جانا۔ شاباش۔ لے، لتھ گیا سارا۔ بابا، ٹھیک اے، شاباش۔ ٹھیک اے۔ شاباش۔ اوہ تے لاہ لا، جھاڑو تے چک لا۔ اوہ فیر وی لاہنے پینے، میں کہندا اتے ای پیا رہن دے۔ نئیں، لہن دے، اپر رہن، تھلے سٹ جھاڑو نوں۔ لے تاں، او تیرا بھلا ہوئے۔ ہاں، بس تینوں دیر بہت ہو رہی اے۔ اے ہن توں وی چل جائیں گا، میں وی چل جاؤں گا۔ آہو۔ اوئے۔ اک منٹ ٹھہر جا، اک منٹ، اوہ ویسٹ کوٹ اوتھے رکھ لے۔ ایہنوں بعد چوں پا لئیں۔ کاہدی ایڈی کتے بے اعتباری اے؟ بے اعتباری نئیں، دیر ہون ڈئی اے۔ مینوں پتا دیر ہون ڈئی اے۔ زنانی میری دی پہلی سرخی لہہ گئی ہونی، ایہنے اتوں فیر لا لئی، اوہ وی میرا ای خرچہ ہونا وا۔ نئیں، پہلی سرخی لاہتی، اوہنے گنا چوپ لیا؟ اوہ گنا نئیں، اوہ جدوں ہلکی ہوندی اے نا، اتوں تازی لاہندی اے۔ اچھا، تازی لاہندی اے۔ ہاں، ہاں۔ تے ہن میں نکلاں؟ اک منٹ ٹھہر جا۔ نکلنا توں کاہدے لئی بھراوا؟ او بھائی، میں اوہ نیانیاں نوں روٹی کھوان جانا۔ آہ چابی تے دے گڈی دی ہن۔ اوہ چابی لے لئیں، چابی لے لئیں، جانا کتھے کو آ تسیں؟ اوہ ایتھے 24 کو کلومیٹر آؤن جان ہونا میرا خیال۔ تے کنے جی جا رہے او تسیں گڈی چ؟ ایہہ جی اسیں دو میاں بیوی آں تے مثلاً پنج بچے آ ساڈے، ست جنے یار۔ ست جی آ؟ ہاں۔ دیکھ رفیق، توں میرا بھرا واں، محلے دار۔ نئیں، نئیں، اوہ تے میں پڑوسی آں۔ سیانے کہندے کہ ہمسایا ماں جایا۔ ہاں، ہاں۔ سمجھدا؟ ہاں۔ تے میں نا راتیں گڈی دا کم کرایا وا۔ چنگا کیتا، چنگا۔ اسیں ہن جان آؤن چ نا سانوں اوکھیائی کوئی نہ ہوئے گی۔ ہاں، اللہ تیرا بھلا کرے۔ تے انجن کرایا گڈی دا۔ چنگا کیتا۔ تے مکینک نے کہیا سی ایہدے چ صرف اک بندہ بہوے اک ہفتے واسطے۔ تے میں راتیں لے آیا واں۔ ایہدے چ کلا بندہ بہہ سکدا وا۔ ہن تیرے جی ہیگے ست۔ تے توں انج کر میرا ویر، ایتھوں کوئی لوڈر چنگچی کرا، اوہ چ نیانے لے کے نکل جا۔ نئیں، نئیں یار، مینوں گڈی دا کہہ کے آیا، میں پورا بھار بنھا کے آیا، میں کہیا میں سوہنی بائی the گڈی لے کے آواں۔ نئیں، میری گڈی حاضر اے، توں اگلے ہفتے چل جائیں فیر بچیاں نوں لے کے۔ اوہ بڈھی ایسے ہفتے لڑ کے چل جانی اے، میں خالی ویہڑے چ گڈی گھماؤنی بعد چ میں کرنی۔ نئیں، نئیں، دیکھ نا بھئی اگر ایہہ توں ست سواریاں بٹھائیں گا، ایہدا انجن فیر سیز ہو جائے گا، فائدہ؟ فیر 2 لکھ روپیہ لگ جانا اتے۔ تے اسیں چپ کر کے بہاواں گے، اسیں انجن نوں نئیں پتا لگن دیواں گے، چپ کر کے بہاواں گے۔ شاباش جی۔ اوہ تے بڑا رولا پاؤنا میرے نیانے نے۔ اوہ ایتھے وزن نئیں پینا ہلے اینا۔ توں پتا کی اے، 10 کو دن ٹھہر جا میرا ویر، فیر کول آ جائیں، ہیں؟ میں اوہناں نوں کھانا کھلاؤنا، میں کچھ تے کھواؤنا نا اوہناں نوں۔ توں کھانے دی کاہدی ٹینشن لین ڈیا؟ ہاں۔ ایتھے کھلو اک منٹ، ایہہ دیکھ، کھانے دی کاہدی ٹینشن؟ آہ پھڑ، آہ حلیم پیا وا، ہیں؟ آہ پئے آ چول، اوہناں نوں کھلا گرم کر کے۔ ہیں؟ آہو، لے موج لا، حلیم وی تازہ وا۔ تازہ حلیم؟ آہو۔ اوہ کنے دناں دے پئے نیں، جدوں بو آؤندا ای آ۔ توں چپ کر کے نا دو اگربتیاں لے، اچھا۔ اوہناں نوں ایں کر کے اتے دھون لا۔ اچھا۔ تے بچیاں نوں کھوا دے، خوشبو ای خوشبو۔ او بھائی، نئیں توں مینوں گڈی دے دے ہاں۔ تینوں گڈی کتھوں دے دیواں، ہیں؟ 25 لکھ دی گڈی آ، آنے دے تیرے نیانے نئیں ہیگے، کتھوں تینوں میں دے دیواں؟ رکھ ایہدے حلیم تے چول، نکل ایتھوں۔ او بھائی، تے فیر توں مینوں پہلاں دسدا، ساری صفائی توں میرے کول کرا لئی آ تے توں گڈی مینوں دین نئیں ڈیا۔ صفائی چ فائدہ ای آ، صفائی چنگی ہوندی آ۔ ہیں؟ توں نہ آؤندا، کیہدے کول کراؤندا میں صفائی؟ بڈھی میرے لتاں مارن ڈئی بھئی نکل جا ایتھوں۔ لکھ لعنت یار، توں گڈی دے دیندا توں۔ گڈی تینوں میں کداں دے دیواں؟ او نہیں سی دینی تے صفائیاں کیوں کرائیاں؟ سارے کپڑیاں دیاں تہواں لواتیاں، بڈھی ٹنڈی آ تیری، ہیں؟ وی توں مینوں پہلاں دس وی بی گڈی نہیں دینی۔ ہمسایہ ماج آیا، ہیں؟ چغلاں مارن ڈیا۔ سارے کپڑے میرے کول سدھے پتلے کرا لئے۔ آہ بیڈ تے تیرے پتا نہیں بچے کددے آ، ہیں؟ چادر سدھی کر کے میں سرہانا رکھ دتا۔ رفیق، میری گل سن، میں صفائی تیرے کول تاں کرائی آ، توں ایہہ کہیا سی کہ میں اج تک گھر کم نہیں کیتا، میں کہیا چل ایتھے کر لوے۔ او گھر نہیں کیتا، توں تے کرا لیا نا، ایتھے کر لوے۔ ایہہ میرے سوہریاں دا گھر آ، میں ایتھے کم کرنا؟ ہیں؟ گڈی دا انجن کرا لیا، کی کرا لیا؟ ہیں؟ سیٹاں کڈھاتیاں وچوں۔ او بھراوا، کی ہو گیا؟ ہن رہندا کی جیہڑا ہونا وا؟ ہیں؟ کی ہویا اے؟ اوئے ہونا کی بھرجائیے؟ ہیں، ذلیل کر دتا پھڑ کے۔ گڈی لین آیا، گھر دے کم کرائی جان ڈیا۔ اوئے کپڑے توں خود تہواں نہیں لاؤندی، ٹنڈی آ توں۔ ہیں؟ آ ویکھ ذرا۔ میں کہیا سونی، صفائی ہو گئی؟ کرتیاں صفائیاں، آہ بھانڈے وی دھوتے میں تہاڈے۔ آہ بھانڈے وی دھو دتے؟ ہاں، دیکھ تاں سہی سعدیہ، بھانڈے چیک کر ذرا۔ واہ جی، بڑے کمال دے بھانڈے دھوتے جے، زبردست۔ لو۔ زبردست، میں ہن تہانوں دھو دینا۔ میری زنانی اوتھے ڈیکن ڈئی، مینوں کہندا گڈی لے جی، آہ کم کر لا۔ سارا کم کرا کے تے مینوں کہن ڈیا گڈی دا انجن کرایا، کلی سواری بہہ سکدی۔ آہ دوجے نیانے میں کھوتا ریڑھی تے لے کے جانے آ۔ ہیں؟ ذلیل کرتا۔ او مینوں اوتھے کملی جیہی گالاں کڈھدی ہووے بھاویں۔ ہائے۔ ہائے، ایہہ بڑا چنگا کیتا۔ اچھا جی۔ سارا کم کرا لیا۔ ہاں۔ ایہہ منگتا جیہا تے ہے وے، کدی گڈی لین آ جاندا، کدی موٹر سائیکل لین آ جاندا تے کدی سالن لین آ جاندا۔ اج توں بعد نہیں فیر وڑدا گھر۔ ہاں۔ تے آپاں چلیے۔ چلیے۔ روٹی کھان۔